ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، کبھی جو طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے۔ نہ اتراؤ زیادہ چاند تاروں اپنی رنگت پر، نہ اتراؤ زیادہ چاند تاروں اپنی رنگت پر، میرے آقا کو دیکھو گے چمکنا بھول جاؤ گے، میرے آقا کو دیکھو گے چمکنا بھول جاؤ گے۔ اگر تم غور سے میرے نبی کی نعت سن لو گے، اگر تم غور سے میرے نبی کی نعت سن لو گے، میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے، میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے۔ ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعدا۔ الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم، تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا،
کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے ایویں فرق ہے ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور ہے تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور ہے ایک گل نو یاد تو رکھا بد ہر ایک نے مرنا ضرور ہے اور جڑا حق نہیں مندا حیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا تے جڑا راز عمر دا منکر ہے او بشر جے دین تے نہیں آیا صدیق دا سچ توجہ صدیق دا سچ صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذاتی اقدس واسطے ہے درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم اللہ پاک دا بڑا ہی فضل و کرم ہے او دی توفیق خاص نل اج جس مقام تے جمع ہوئے ہیں دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تی جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور آج دے اس پروگرام دا اہتمام کروان والے احباب جماعت اور نوجوانان اور دیگر انتظامیہ دے احباب اللہ پاک سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے سیانے کہنے نے اگر مالی دا پتہ کرنا ہوئے کہ مالی کتنا قابل ہے تے باغ تو پتہ لگے گا جس باغ دی اور راکھی کردہ ہے اگر استاد دا پتہ کرنا ہوئے کہ کتنا قابل ہے تے او دے شاگردہ تو پتہ لگے گا کہ او انہوں کیویں دی تعلیم دیندہ ہے اگر ماں باپ دا پتہ کرنا ہوئے تے او دی اولاد تو پتہ لگے گا کہ او ماں باپ جڑے نے اولاد دی تربیت کیویں کر دے میرے محترم بھائیوں بالکل اسی طریقے نل کہ جویں مالی دا پتہ باغ تو لگدا ہے اور چنگی اولاد دا پتہ والدین دا اولاد تو لگدا ہے
اور جناب چنگے استاد دا پتہ شاگردہ تو لگدا ہے، ایویں نبی رحمت رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت تے شان دا پتہ میرے نبی دے یاراں تو لگدا ہے۔ میرے پیغمبر دے یار، میرے پیغمبر دے وفادار، میرے نبی پاک دے یار امانت دار، میرے پیغمبر دے یار دیانت دار، میرے پیغمبر دے یار کملی والے دے فداکار، جنہاں نے اپنا تن من دن کملی والے تو قربان کر دیتا، بلکہ جتھے اللہ دے پیغمبر دے پسینے دا قطرہ گریا ہے اتھے انہاں اپنے خون دے قطرات بہا چھڑے۔ کوئی تھوڑی عظمت صحابہ دی، کوئی تھوڑا مقام صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا۔ میں کہا کرنا صحابہ دی ایک شان ہے کہ آسمان تو قرآن اتردا تے صحابہ من و ان او دے مطابق عمل کر دے، تے صحابہ دی دوسری شان ہے کہ مدینے دیاں گلیاں چ بہ کے صحابہ جڑا کام کر دے سن اللہ اس کام دا قرآن بنا دیا کردا سی۔ یہ صحابہ دی دوسری عظمت۔ اور یارو اسی کسی بڑے عالم دین دا کئی بندے سانو ملتے ہیں نا جلسیاں دے اندر، تو کہندے نے جی میں بڑا خوش نصیب ہاں، میں حضرت علامہ احسان لائی ظہیر شہید رحمت اللہ علیہ دا خطاب سامنے بہ کے سنے ہیں، اللہ دے پیغمبر علیہ السلام دا دین بیان کر دے سن، میں سامنے بیٹھا سا۔ کئی بندے کہندے نے جی میں حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ دی زیارت کیتی ہے، انہاں دے سامنے بیٹھ کے قرآن سنیا ہے۔ کئی کہندے نے میں مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ دی زیارت کیتی ہے۔ اور یارو ان صحابہ کرام دے کیا کہنے جنہ کملی والے دی زیارت بھی کیتی ہے تے کملی والے دی زبان چو قرآن بھی سنیا ہے۔ میرے نبی دی زبان چو قرآن سننے والے، میرے پیغمبر دا دیدار کرنے والے، سانو تے سال وچ کیا پوری زندگی جو بھی کدی کملی والے دا دیدار نہیں ہویا۔ قربان جاواں ان صحابہ دی عظمتوں جڑے ایک ایک دن وچ کئی بری کملی والے دا دیدار کریا کر دے سن۔ اللہ اللہ اللہ، تائیں مالک کائنات نے اپنی پاک کتاب قرآن پاک اندر صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے چرچے اور انہاں دی شان نو بلند کیتا، بیان کیتا۔ انتظامیہ جلسہ دی طرفوں 3-4 عنوان میں نے دیتے گئے، تو میں کوشش کرانگا کہ میں نا جویں فیصلہ بادو بس ٹرے نا تو ستیانیوں بھی لنگ کے جاندی ہے، تے تاندلیوں بھی لنگ کے جاندی ہے، تے وٹو چوک تو بھی لنگ کے جاندی ہے۔ تے میرا بھی ارادہ ہے بھی میں لنگ دا سارے موضوعات تھوڑی تھوڑی روشنی پا جاواں، بس تسی یہ دعا کرو بھی وابڈا والے کو روشنی پا چھڈن۔ آ لو وہ مر گئے او یارو، اے میں نو آج پتہ لگا ہے بھی وابڈا والے پٹھا سن دے نے ہیں، بڑی گل ہے ماشاءاللہ۔ انہاں روشنی کی پائی رہندی بھی چک لئی سبحان اللہ۔ بہرحال ہن بھائی کوئی بندہ وابڈا والے دا دل چ بھی نہ لوے، نہیں تے خرے ہن کی بن جانا ہے۔ اللہ اکبر اللہ۔ ذرا توجہ رکھنا، غور رکھنا، گرمی بڑی لگتی پئی ہے نا، اچھی بولو، گرمی لگتی ہے کہ نہیں؟ اچھی بول کے دسو۔ آ جھوٹ پہ بول دے، سچ بولو بھلا لگتی ہے کہ نہیں؟ موڑ ایلے پہلے ہاں لگتی بڑی ہے انشاءاللہ۔
آپ قرآن پڑھنا ہے صحابہ دی عظمت پڑھنی انشاءاللہ ٹھنڈ پہ جائے انشاءاللہ اللہ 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 توجہ کرنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد انج نہیں جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اللہ محبت دا ترانہ بولا تواڈے سینے ٹھنڈ پا دیواں سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا میں تے پائیے ٹھنڈ تسی نہیں پائی اچھی آکھو سبحان اللہ جے تسی اچھی نہ بولے تے میں باپ ڈاڑیاں دا نام لے لینا ہے تے پھر تانوں پتہ ہے بھی جدوں انہاں دا نام لے لو پھر ہاتھ نوں ہاتھ بھی نہیں دسدا ہے اللہ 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 سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا زر مال دیونو لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں زر مال دیونو لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں زر مال تشایاں بھول ویندے زر مال تشایاں بھول ویندے وہ جو پیتا جام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ توجہ رکھنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد اچھی نہیں بولے جناب محمد اللہ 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 نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ فرمایا محمد الرسول اللہ محمد کون نے رسول اللہ اللہ تعارف کروا رہے ہیں میرے نبی دا تعارف کروا رہے نے فرمایا محمد کون نے رسول اللہ او اللہ دے رسول نے محمد کون نے او پوری کائنات دے سردار نے صلی اللہ علیہ وسلم محمد کون نے او پوری کائنات دے سارے نبیاں دے امام نے صلی اللہ علیہ وسلم محمد کون نے کائنات دے سارے سونیاں دے وچوں سونے نے صلی اللہ علیہ
وسلم محمد کون نے پوری کائنات دا مکھن نے صلی اللہ علیہ وسلم محمد کون نے پوری کائنات دے خوبصورت نے صلی اللہ علیہ وسلم محمد کون نے عرش دے مہمان نے صلی اللہ علیہ وسلم محمد کون نے فلک دے مہمان نے صلی اللہ علیہ وسلم محمد کون نے پوری کائنات تو عظمت والے نے صلی اللہ علیہ وسلم محمد کون نے پوری کائنات تو جناب اونچیاں شانہ والے نے صلی اللہ علیہ وسلم محمد کون نے جنہ دے سر تے رب کائنات نے دو تاج رکھے نے ایک تاج نبوت دا رکھیا ہے دوجا تاج ختم نبوت دا رکھیا ہے اللہ اکبر اللہ ختم نبوت دا سالار آیا ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا ہن قیامت تک نواں نبی آ کوئی نہیں سکدا او میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا اللہ اکبر حضرت مولانا حافظ محمد ندیم صاحب حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب مولانا انعام اللہ عثمانی صاحب مولانا جناب قاری بشیر عزیزی صاحب تے میں صاحب ہیں اے جڑا نعرہ لایا نا اے جناب حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب دے رفیق سفر نے تے ساڈے بھی یار نے آج کل ساڈے نال ناراض نے اچھی کو سبحان اللہ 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 توجہ کرنا دراؤ غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا اور جاندیاں جاندہ ایک دو گلاں ختم نبوت دیاں بھی کر جاواں ہن میرے پیغمبر تے نبوت دا بوا بند نبوت دا دروازہ بند ہن قیامت دیاں کمداں تک کوئی نبی نہیں آنا ہن قیامت دیاں کمداں تک کوئی پیغمبر نہیں آنا ہن قیامت دیاں کمداں تک کوئی رسول نہیں آنا ہن قیامت دیاں کمداں تک جبریل نے کسی اُتے وحی لے کے نہیں آنا ہن قیامت دیاں کمداں تک کسی دے سینے تے رب دا پیغام نہیں آنا ہن قیامت دیاں کمداں تک اللہ دا قرآن نہیں آنا میرے پیغمبر آ چکے نبوت دا دروازہ بند ہو چکیا میرے پیغمبر آ چکے دین اسلام مکمل ہو چکیا حضرات عظیم وقار ساڈے سامنے جڑا مرضی بندہ لے آ کے کھڑا کر دیو پویں اونوں ملکہ وکٹوریا نے بڑے سونے طریقے نال میک اپ کیتا ہوے بڑا سونا تیار کیتا ہوے بڑا سونا پھوایا ہوے بڑا سونا خوبصورت بنایا ہوے چہرے دی تھریڈنگ کیتی ہوئی ہوے فشل فشل بھی انہیں کروایا ہویا ہوے اور کہہ دیتا جائے اینو مان لو کہ نبی ہے اینو مان لو کہ رسول ہے رب کعبہ دی قسم ہے اوے مننا تے دور دی گل ہے اقرار کرنا تے دور دی گل ہے اودے ول ویکھنا تے دور دی گل ہے اسی نظر چک کے بھی اودے ول ویکھنا گوارا نہیں کردے کیونکہ کملی والے نو ویکھ لیا ہے آمینہ تے در یتیم نو ویکھ لیا ہے اسی ایڈا سونا ویکھ لیا ہے ہن دوسرے دی لوڑ کوئی نہیں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک یہودن عورت آئی آ کے کہندی عائشہ تینوں پتہ ہے ساڈا یوسف بڑا سونا سی فرمایا گل سن اصل وچ یوسف ہے ساڈا ہی ہے تسی ایویں مل ماری پھر دیو لیکن آ بیت تینوں گل دساں او جنہ یوسف نو تکیا ہے انہاں انگلیاں کٹیاں نے جنہ کملی والے نو تکیا ہے انہاں اپنیاں گردناں کٹا چھڈیاں نے اللہ اکبر اللہ اسی ایڈے سونے نو منی بیٹھے ہاں ہن کسی ہور وال نظر پانی اچھی بولو کسی ہور وال ویکھنا گج کے بولو ویکھنا
نہیں ویکھنا اسی منی بیٹھے ہیں کملی والے نو اسی پیار کیتی بیٹھے ہیں کملی والے دے نال اللہ اکبر اللہ ایڈا سونا ایڈا سونا ایڈا سونا کہ جدو زبان چو نام لے لینے منہ وچ کھنڈ پہ جاندی ہے سینے وچ ٹھنڈ پہ جاندی ہے اللہ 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 نام محمد سن کے لوگو ٹھنڈ سینے وچ پہندی ہے دل دی دھڑکن بول بول کے صلی علی پئی کہندی ہے میرا آقا سب تو اعلی سب تو شان سوایا ہے میرا آقا سب تو اعلی سب تو شان سوایا ہے جس نے جان دی بازی لا کے ہر تک پہنچایا ہے وہ چلدا جاوے فرش تے آباد فلک تک پہندی ہے دل دی دھڑکن بول بول کے صلی علی پئی کہندی ہے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد گج کے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من آثار السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلکم فی الانجیل کزرع اخرج شطاہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار اکبر اللہ میں قربان جاواں محمد کون نے رسول اللہ اللہ دے رسول نے والذین معہ تے جڑے انہاں دے نال رہن والے نے وہ کون نے میرے نال رہن والے چنگے مولانا قاری بشیر عزیزی صاحب نال رہن والے چنگے حضرت قاری محمد حنیف ربانی حافظہ اللہ تعالی نال رہن والے چنگے مولانا عثمانی صاحب نال رہن والے چنگے وہ تواڈے سارے نال رہن والے چنگے وہ کوئی عقل نو ہاتھ مارو یار وہ کوئی عقل دی گل کرو ساڈے یار چنگے تے کملی والے دے یار چنگے ہی نہیں کملی والے دے یار اعتماد والے ہی نہیں کملی والے دے یار ماد اللہ امام تو خالی نے اور نا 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 میرا یارانہ غلط ہو سکتا ہے تیرا یارانہ غلط ہو سکتا ہے جگ دا یارانہ غلط ہو سکتا ہے لیکن کملی والے دا یارانہ غلط نہیں ہو سکتا کیونکہ میرے پیغمبر واسطے یار میرے پیغمبر واسطے یار خود نبی پاک نے نہیں چنے بلکہ میرے پیغمبر لئی جو بھی چنیا رب کائنات نے چنیا ان اللہ اصطفیٰ آدم و نوح وآل ابراہیم وآل عمران علی العالمین خاندان چنیا خاندان آلہ کنبہ چنیا کنبہ آلہ برادری نے چنیا برادری آلہ جتھا چنیا جتھا آلہ بیٹیاں چنیا بیٹیاں آلہ بیٹے چنے بیٹے آلہ بیویاں چنیا بیویاں آلہ بلال چنیا بلال آلہ حسن چنیا حسن آلہ حسین چنیا حسین آلہ علی چنیا علی آلہ طلحہ چنیا طلحہ آلہ زبیر چنیا زبیر آلہ اور میرے پیغمبر واسطے ابو بکر چنیا ابو بکر آلہ میرے پیغمبر واسطے
تے عمر بھی آلہ ہے نعرہ تکبیر، حضرت صحابہ، مسلک اہل حدیث، قاری بنیامین عابد صاحب، نعرہ تکبیر۔ ہائے ہائے میرے نبی دے سارے یار ساڈے یار چنگے تے کملی والے دے یار ہی نہیں چنگے یار کچھ تے سوچو اللہ اکبر اللہ صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے اچھی آنکھو سبحان اللہ جے تہاڈی اجازت ہوے تے ایک کام کر لواں پانی پی لواں چلو ٹھیک پوچھ کیوں جی قاری صاحب اجازت دیو جی اجازت میں پھڈی کھلوتا پانی اچھا نعرہ تکبیر، شان صحابہ، عظمت صحابہ، شان اہل بیت، نعرہ تکبیر۔ واہ مرکزی جمعیت اہل حدیث پاکستان، مسلک اہل حدیث، زندہ باد نعرہ تکبیر، قاری بنیامین عابد صاحب۔ کیا اللہ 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 بڑیاں بڑیاں ہستیاں بیٹھیاں اللہ اللہ ہاں جی ناراض ہے میرے نال تے رہ ناراض توجہ اللہ تعالیٰ برکت ہے اللہ اللہ صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے اللہ جہنم ہے حرام اس پر جسے دیدار ہو جائے جہنم ہے جہنم ہے حرام اس پر جسے دیدار ہو جائے اللہ اکبر اللہ توجہ کرنا جو تھے ہمارا ہجرت میں وہ اب سوئے ہیں پہلو میں اگر شک ہو تو روضے پر نگاہ ایک بار ہو جائے اگر شک ہو تو روضے پر نگاہ ایک بار ہو جائے صحابہ سے لگا یاری کے بیڑا پار سارے آنکھوں کے بیڑا پار ہو جائے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ فرمایا محمد الرسول اللہ محمد کون نے رسول اللہ اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم والذین معہو جڑے انہاں دے نال رہن والے نے او کون نے اشداء علی الکفار کافراں واسطے بڑے گرم نے کافراں واسطے بڑے سخت نے کافراں واسطے بڑے گریلے نے کافراں واسطے بڑے لڑاکے نے کافراں واسطے مرد مجاہد نے کافراں واسطے میدان دے مرد نے کافراں واسطے ہر وقت مستعد نے کافراں واسطے ہر وقت تیار نے تے رحماء بینہم کتھوں لے کے آواں قاری عبدالحفیظ نو کتھوں آوے دوبارہ قاری عبدالحفیظ جڑا تیرے مجمع دے اندر آ کے صدا لگا دے رحماء بینہم رحماء بینہم آپس وچ محبت کرن والے آپس وچ پیار کرن والے ایک دوسرے دا درد ونڈن والے اللہ والا کہندا ہے آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے کافر بھی ویکھ کے حیران ہو گئے
جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے جنتاں چ انہاں لئی اعلان ہو گئے عمار تے سکیب دیاں دیکھو قربانیاں دین تو جنہاں نے ہے واریاں جوانیاں اے جوانو تسی بھی جوان جے کوئی جوان ٹک ٹاک تے لگا ہے کوئی جوان فیس بک تے لگا ہے کوئی جوان انسٹاگرام تے لگا ہے کوئی جوان یوٹیوب تے لگا ہے کوئی جوان سرکٹاں تے لگا ہے کوئی جوان چلما تے لگا ہے کوئی جوان فلماں تے لگا ہے کوئی جوان گندیاں ویب سائٹاں تے لگا ہے کوئی جوان بلیئرڈ تے لگا ہے کوئی جوان تاش تے لگا ہے وہ کوئی جوان جناب بیڑے تے لگا ہے وہ کوئی جوان نرس تے جناب سوار تے لگا ہے حضرات تیزی وقار ساڈیاں کادیاں جوانیاں وہ تسی جوانیاں روڑ دتیاں گند دے وچ قربان جاوانا جوانیاں تو جنہ جوانیاں کملی والے تو قربان کیتیاں نے اللہ اکبر اللہ عمار تے سکیب دیاں دیکھو قربانیاں دین تو جنہ نے ہے واریاں جوانیاں عثمان تے علی بھی قربان ہو گئے جیڑے جیڑے آقا تے غلام ہو گئے اللہ اکبر اللہ تراہم رکعا سجدہ اے جڑی صفت ہے نا محدثین نے الگ الگ صفتاں بیان کیتیاں نبی پاک دے یاراں دیاں تے جدوں مفسرین صفت آئے نا ترا توجہ میرے وال تراہم رکعا سجدہ کہندے نے مفسرین اس صفت ویسے تے نبی پاک دے سارے یاراں وچ پائی جاندی ہے لیکن ایک خاص صفت جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دی علی کون ہے علی نمازی ہے علی کون ہے علی تہجد گزارے علی جی کون ہے رب دے ولی نے علی جی کون ہے پکے مومن نے علی جی کون ہے جنت دے چودھری نے علی جی کون ہے جنت دے سردار نے علی جی کون ہے میرے پیغمبر دے پیارے نے علی جی کون ہے میرے تیرے امام دی بہار نے علی جی کون ہے قاری قرآن نے علی جی کون نے میرے پیغمبر دے یار نے علی جی کون نے شب زندہ دار نے علی جی کون نے میرے پیغمبر صلوات و سلام دے وفادار نے حضرات دی وقار ہر بندے دی محبت دا اپنا اپنا انداز ہے ہر بندے دے پیار دا اپنا اپنا انداز ہے لیکن میں خلاف ہونا لوگاں دے میں ٹھوک کے مخالفت کرنا ہونا لوگاں دی جڑے بھنگ دا سوٹا لا کے پھر میرے پاک علی دا نام اپنی زبان تو لیندے نے شراب دا سوٹا لا کے پھر میرے پاک علی دا نام زبان تو لیندے نے چرس دا سوٹا لا کے پھر میرے پیارے علی دا نام اپنی زبان تو لیندے نے میں نہیں قائل نہ گلاں دا میں کہنا وا میرے علی دا نام سونا میری علی دا کام سونا میری علی دی عظمت اللہ میری علی دا مقام اللہ اس وقت جدو بھی علی دا نام لینا ہے نا پورے ادب نہ لینا ہے پورے احترام نہ لینا ہے اور بلکہ میں تے کہا کرنا ماں وہ لوگ پنگ پی کے لین وہ لوگ شراب پی کے لین وہ لوگ چرس پی کے لین تے نام ہی پٹھا لین سدھا نہ لین لی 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 کرن یا علی علی کرن میں نہیں کردا میں جناب علی دا نام وضو کر کے لینا مسجد تے وڑ کے لینا منبر تے چڑھ کے لینا ہاں اللہ اکبر اللہ اللہ کا وہ شیر قبلیوں کا ولی ہے اللہ کا وہ شیر قبلیوں کا ولی ہے اور یہ میرا علی میرا علی میرا علی ہے اور یہ میرا علی میرا علی میرا علی ہے عجیب تماشا بنیا ہے اسی کہنے ہیں مشکل کشا اللہ ہے حاجت روا اللہ ہے اے دا معنی سیدھا سیدھا اے کر دیتا جاندا ہے لو جی جناب علی نو مندے کوئی نہیں یار اسی قدم آکھیا اسی نہیں مندے اے مندے تے پیاں اکلے مندے نہیں پے اسی تے علی دی عظمت دے جھنڈے لگاندے پیاں جناب سیدنا حضرت علی دی شان دا ڈٹ کے تذکرہ کر دے پیاں لیکن مشکل کشا اللہ ہے حاجت روا بھی بولو اللہ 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 اللہ
کا وہ شیر ولیوں کا ولی ہے وہ یہ میرا علی میرا علی میرا علی ہے دلہن بنی ہے فاطمہ دولہا ہے مرتضی دلہن بنی ہے فاطمہ دولہا ہے مرتضی بن ٹھن کے یہ بارات مدینے سے چلی ہے اور یہ میرا علی میرا علی میرا علی ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں جناب سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میں جناب علی نو جو مننا وا جنہیں منن دا حق بندا ہے میں پیار کرنا وا جنہیں پیار کرن دا حق بندا ہے میں عقیدت کرنا وا جنہیں عقیدت کرن دا حق بندا ہے اور میں وہ نظریات تے اج قائم ہاں سیانے کہندے نے جے نال پیار ہوے اودیاں اداواں نال پیار ہوندا ہے اج مینوں جناب علی نال پیار ہے اور آپ دیاں اداواں نال بھی پیار ہے یہ ہی وجہ ہے میرا عقیدہ تے میرا ایمان ہے وے اللہ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث دے مطابق کوئی قبر پکی نہیں ہونی چاہیے کوئی قبر اونچی نہیں ہونی چاہیے کسے قبر تے بلڈنگ نہیں ہونی چاہیے کسے قبر تے کبا نہیں ہونا چاہیے کسے قبر تے دبا نہیں ہونا چاہیے کوئی قبر نقش و نگار والی نہیں ہونی چاہیے تسی کہو گے گل کتھوں لئی ہے صحیح البخاری وچ لکھیا ہے جدوں جناب علی رضی اللہ تعالیٰ عنہ مسند خلافت تے آئے نا آپ نے فرمایا اپنے ایک یار تے دوست نو اپنے شاگرد نو فرمایا میں تیری ڈیوٹی اس کام تے لاواں جس کام تے ڈیوٹی نبی پاک نے میری لائی سی انہیں آکھا جی بالکل لگاؤ نا فرمایا ڈیوٹی اے وے جا نکل جا جنیاں قبراں پکیاں نے تے جنہ قبراں تے کبے نے سارے کبے گرا دے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہاں کبیاں نو پسند نہیں کیتا اور لہذا پتہ لگا حضرت علی نے اپنے شاگرد نو آکھیا قبر پکی نہیں بنانی بلکہ پکیاں نو ختم کر دینا ہے پھر منو نا جو عقیدہ نبی دا او عقیدہ جناب علی دا جو عقیدہ جناب علی دا او عقیدہ سارے صحابیاں دا تے وہی عقیدہ اج دے وہابیاں دا ہے اللہ ہے زندہ باد اللہ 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 یزدانی صاحب نے بہ جا کرا دی تھی ہے اللہ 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 توجہ کرنا خدرات لگتا بھی واب نہ بجلی کلاتی انہوں نے نہ نہیں لینا نا آپ نہ لیتا کچھ ہو نہ جاوے اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ہو میں نو جناب مولا علی رضی اللہ تعالیٰ پیارے تے تائیں میرا عقیدہ تے میرا نظریہ ہوئے جو جناب علی رضی اللہ تعالیٰ دا عقیدہ تے نظریہ ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں میں دعوت دینا چاہاں گا میں پیغام دینا چاہاں گا میں تنو دسنا چاہاں گا آؤ تسی بھی اپنا عقیدہ درست کر لو تسی بھی اپنا عقیدہ قرآن و سنت والا کر لو سجدہ کلے رب اگے کرنا ہے کسی اور اگے نہیں کرنا اللہ کلا مشکل کشا عقیدت بڑی ہے محبت بڑی ہے پیار بڑا ہے لیکن مشکل کشا اللہ حاجت روا اللہ بگڑی بنان والا اللہ ریکھت میں کھمارن والا اللہ تنیاں ڈبون والا اللہ ڈبیاں تارن والا اللہ بیٹے دن والا اللہ بیٹیاں دن والا اللہ عزت دا مالک اللہ اپنے برے مال دی وجہ تو ذلیل کرن والا اللہ آسمان دا مالک اللہ زمین دا مالک اللہ مشرق دا مالک اللہ شمال دا مالک اللہ جنوب دا مالک اللہ مغرب دا مالک اللہ ہواما دا مالک اللہ فضاما دا مالک اللہ شفاما دا مالک اللہ سجدہ کلے رب کے کرنا ہے نہ نات کے کرنا ہے نہ منات
लात अगे करना है, ना उज़्ज़ा अगे करना है, ना हुबल अगे करना है, ना यऊक अगे करना है, ना नसर अगे करना है, ना वद अगे करना है, ना तड़ी अगे करना है, ना पड़ी अगे करना है, ना घोड़े अगे करना है, ना दरख्त अगे करना है, ना बेरी अगे करना है, ना टाली अगे करना है, ना सैयद दे कदमां अंदर, ना शाह दे कदमां दे अंदर, ना पीर दी गड्डी दे सामने। हजरात दी वकार चौलां दी देख बननी अल्लाह दे नाम दी, हलवा जलवा अल्लाह दे नाम दा, फिरनी शिरनी अल्लाह दे नाम दी, तोती सबील अल्लाह दे नाम दी, मिठे पानी दी सबील अल्लाह दे नाम दी, बकरा छतरा अल्लाह दे नाम दा। सर कटाया भी रब वास्ते जाएगा, सर झुकाया भी रब वास्ते जाएगा। अल्लाह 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 एदा ए मतलब नहीं मौला अली नाल प्यार नहीं, इदा ये मतलब नहीं जनाब सैयदना हज़रत अली नाल मोहब्बत नहीं, इदा ये मतलब नहीं कि जनाब अली नाल अकीदत कोई नहीं। अल्लाह अकबर अल्लाह। मैं ते मोहब्बत नाल क्या करना, किड्डा सोहना लगदा जे नाम अली दा। उच्ची आखो सुभान अल्लाह, और उच्ची आखो सुभान अल्लाह। किड्डा सोहना लगदा जे नाम अली दा, क्यों बगियां नू मनना है गुलाम अली दा। खैबर दा किला जिसने गिराया, खैबर दा किला जिसने गिराया, हसनो हुसैन दा बाबा कहलाया, हसनो हुसैन दा बाबा कहलाया। चरसी की जाने मुकाम अली दा, भंगी की जाने मुकाम अली दा, शराबी की जाने मुकाम अली दा, बस वहाबी जाने मुकाम अली दा। ओ किड्डा सोहना लगदा जे नाम अली दा, क्यों बगियां नू मनना है गुलाम अली दा। अल्लाह अकबर अल्लाह। एक जनाब जनाब सैयदना हज़रत अली रज़ी अल्लाह तआला एक मस्जिद दे कोलों दी गुजरदे पे ने। जिहड़ी मस्जिद है ना, उस मस्जिद दे विचों जिहड़े चिराग रोशन ने अंदर लाइटां चलदियां ने, उन्हां दी रोशनी मस्जिद चों बाहर निकलदी पई है बदार अंदर। जिवें मस्जिद लाइटां चलदियां पईयां ने ते मस्जिद तो बाहर भी रोशनी जांदी पई है ना, एवें जनाब लाइटां चलदियां पईयां ने, रोशनी हुंदी पई है। ते तांदरे वालिओ जान दियो कि सबसे पहले मसाजिद में रोशनी का इंतजाम किसके दौर में हुआ? सबसे पहले बाकायदा मसाजिद में रोशनियों का इंतजाम हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने अपने दौर में करवाया कि तमाम मसाजिद के अंदर लाइटें जलाई जाएं, रोशनियों का एहतमाम किया जाए ताकि नमाजी सुकून और करार के साथ नमाज पढ़ सके। अल्लाह अकबर अल्लाह में कुर्बान जामा। जनाब सैयदना हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु अपने दौर अंदर एक मस्जिद दे कोलों दी लंघदे पैने ना, ते मस्जिद दी रोशनी मस्जिद दे बाहर निकलदी पई है। ते हजरत अली आसमान बल मुंह करके कहंदे ने, अल्लाह ऐ जिन्ने तेरा घर रोशन कीता है, अल्लाह तो दी कबर नू रोशन कर दे, अल्लाह तो दी कबर नू रोशन कर दे। देखना मेरे अली दा किन्ना प्यार उमर दे नाल, देखना मेरे अली दा किन्ना प्यार सहाबा नाल, देखना मेरे अली दी किन्नी मोहब्बत सहाबा दे नाल। कौन कहता है कि तुम में और हम में जुदाई होगी, ये हवाई किसी दुश्मन ने उड़ाई होगी। ये प्यारी प्यार इन्हां दे दरमियान, मोहब्बत ही मोहब्बत इन्हां दे दरमियान। अल्लाह अकबर अल्लाह। जनाब सैयदना सहीह बुखारी में आता है, जनाब सैयदना हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु दी जदों शहादत हो गई है ना, हज़रत इब्न अब्बास रज़ी अल्लाह तआला फरमाते ने, इंज करके जनाब उमर रज़ी अल्लाह तआला दा जसदे खाकी पिया है ते मैं कोल खड़ा होया मां, ते मैं कि जनाब थोड़ी देर तो बाद एक शख्स आया, उन्हें आके मेरे कंधे ते हाथ रख लिया। मैं हजे पीछे मुड़ के देखा नहीं कि आने वाला कौन है, उहदियां गल्लां मैं सुनदा पिया।
ہاتھ رکھیا میرے کندھے تے ہاتھ رکھ کے کہندے نے اے عمر میں اللہ دے نبی دی زبان چو کئی واری سنیا ہے اللہ دے نبی فرمایا کر دے سن میں ابو بکر عمر آئے میں ابو بکر عمر گئے میں ابو بکر عمر نے فلاں کام کیتا میں ابو بکر عمر نے کھانا کھادا میں ابو بکر عمر نے پانی پیتا میں ابو بکر عمر نے فلاں کام کیتا یعنی اللہ دے محبوب پیغمبر اپنی گل دے اندر تانوں دوواں نو جوڑیا کر دے سن ابو بکر عمر نو جوڑ کے میں دعا کرنا وا او جویں اللہ پاک دے نبی نے اپنی زبان دے جملے وچ تینوں نال ملایا ہے اللہ پاک جنت دے اندر بھی تینوں کملی والے دے نال ملا دے وے ابو بکر دے نال ملا دے وے حضرت ابن عباس فرماندے نے میں بڑا خوش ہویا ایڈیاں سونیاں گلاں کون پیا کردا ہے حضرت عمر دے بارے ایڈے بہترین ریمارکس کون پیا دیندا ہے فرماندے نے جدوں میں پلٹ کے ویکھیا ایڈیاں سونیاں گلاں کرن والے دا نام علی ہے ایڈیاں سونا گلاں کرن دا نام علی ہے علی محبت دا نام ہے علی پیار دا نام ہے علی عقیدت دا نام ہے علی ایمان دا نام ہے علی حسد و پاکیزگی دا نام ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن بیان کردا ہے میری اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ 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 فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم محمد رسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلكم في التوراة ومثلهم في الإنجيل یہی دعوت عام ہے یہی پیغام ہے تمام اہل حدیثاں دا اور یہی پیغام ہے میری جماعت مرکزی جمعیت اہل حدیث کا یہی پیغام ہے میری مرکزی جمعیت اہل حدیث کے امراء کا یہی پیغام ہے میری جماعت کے ان خطباء کا کہ آؤ ہم ہر دور میں اتفاق و اتحاد کے دائی ٹھہرے ہم تفرقہ بازی کے قائل نہیں ہم کہتے ہیں جو غلط فہمیاں ہیں ان کو دور کر دو تم بھی جناب علی رضی اللہ تعالیٰ عنہ کو ماننے والے ہو ہم بھی ماننے والے ہیں آؤ مل کر بیٹھیں غلط فہمیوں کو دور کریں محبت و پیار کی فضا کو عام کریں اللہ کی بارگاہ میں دعا ہے میں نے جو بیان کیا اللہ اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے یاسین اسلامک سینٹر اور میاں محبوب عالم صاحب اسلامک سینٹر انہاں دے انشاءاللہ اے پروگرام جڑا ہے انہاں نے ریکارڈ کر رہے ہیں انہاں دے چینل تو تانوں مل سکدا ہے والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میں نوکر پاک صحاب دا کرا ذکر انہاں دا گلی گلی میں نوکر پاک صحاب دا کرا ذکر انہاں دا گلی گلی ابو بکر عمر عثمان حیدر نال شیر خدا ہے علی علی اے نغمے ساڈے دس دینے اصحاب دلاں وچ وس دینے اگے میں نے آمدہ ہی نہیں بس اچھا ماشاءاللہ جناب محترم مولانا جناب قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ تعالی چلو میں صرف ایک شعر پڑھاں گا زیادہ
ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، کبھی جو طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے۔ نہ اتراؤ زیادہ چاند تاروں اپنی رنگت پر، نہ اتراؤ زیادہ چاند تاروں اپنی رنگت پر، میرے آقا کو دیکھو گے چمکنا بھول جاؤ گے، میرے آقا کو دیکھو گے چمکنا بھول جاؤ گے۔ اگر تم غور سے میرے نبی کی نعت سن لو گے، اگر تم غور سے میرے نبی کی نعت سن لو گے، میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے، میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے۔ ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے۔